الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة
رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ تمام قسم دی حمد و ثنا، تھوڑی جی آواز کھول دے، اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڑے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان ہوں میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہیں۔ سورت دا نام سورہ آل عمران اور آیت نمبر 159۔ اس دے اندر اللہ پاک نے بڑی ہی اہم اور قیمتی بات کا تذکرہ فرمایا ہے۔ زندگی دے اندر بیشتر اوقات واقعات ایسے انسان نال پیش آندے نے کہ وہ انسان دے جذبات تے وہ واقعات مغلوب ہو جاندے ہیں۔ غیظ و غضب دے نال بندے دیاں رگاں پھٹن لگ پیندیاں نے، اور اتنا غصہ کہ بندے دا دل چاہتا ہے کہ میں فوری طور تے اے دی انتقامی کاروائی کرنی ہے۔ جب تک میں اپنی طاقت دا کرشمہ نہ دکھایا، میں تے دے سامنے زیر ہو جاواں گا۔ جنی دیر تک میں اپنے غیظ و غضب نو ٹھنڈا نہیں کراں گا، مینوں ذہنی طور تے سکون نہیں مل سکتا۔ حالانکہ شریعت نے ایسے واقعات تے، ایسے مواقع تھے اپنے آپ نو قابو کرن دا، تحمل دا، بردباری دا، حوصلے دا، برداشت دا سبق دیتا ہے۔
اج دے میرے خطبہ جمعۃ المبارک دا عنوان بھی یہ ہوئی ہے کہ برداشت اور تحمل۔ پہلے نمبر دے ویکھیے کہ تحمل کس چیز دا مفہوم ہے۔ تحمل دا لفظ اصل وچ حمل دے وچوں، حمل دا معنی ہے کہ بوجھ اٹھانا۔ جی میں والدہ دے پیٹ دے اندر اللہ نے بچے دی امید لائی ہے اور 9 مہینے دوران حمل اپنے بچے دا بوجھ اٹھاندی ہے۔ تحمل دا معنی بھی یہی ہے، حمل دے وچوں کے بوجھ اٹھانا، برداشت کرنا، بردباری پیدا کرنا، نرمی اختیار کرنا، اور اسلامی اصطلاح دے مطابق ناگوار چیزاں نو جڑیاں تیرے تے میرے تے باتاں گراں گزرن انہاں نو بڑے تحمل دے نال، بڑے حوصلے دے نال اپنے آپ نو کنٹرول دے اندر رکھنا، اے دا نام ہے تحمل۔ حلم، بردباری، اور جڑا تحمل ہے انسان دی بڑی ایک خاص صفت ہے کہ غصے نو پی جانا، انتقامی کاروائی تو باز آنا، اور بردبار شخص ہوئے جڑا اپنے مزاج دے خلاف، اپنی طبیعت دے خلاف کوئی بھی بات ہوئے تے او دے تے حوصلہ رکھے۔ اسی بڑا کہنے ہیں اور یار وہ گل نہ کریں جیڑی مینوں برداشت نہیں ہے، بھئی تیرا پھر تیرا تے میرا وہ کی کمال ہویا بھئی جیڑی گل تینوں تے مینوں برداشت ہی نہیں، اسی وہ برداشت ہی نہیں کر سکتے، پھر کمال نہیں ہے۔ کمال اے وے کہ میری تیری طبیعت تے گراں گزرن والی بات، تیرے میرے مزاج دے خلاف بات ہوئے، پھر بندہ تحمل تے بردباری دکھائے، پھر پتہ لگتا ہے۔ ہائے آج موجودہ دور دے اندر ساڈے اندر نہ تحمل ہے، نہ برداشت ہے، نہ عاجزی ہے، نہ انکساری ہے۔ ہر بندہ جناب غصے دے اندر، ہر بندہ اپنی جگہ تے ایٹم بم میں، ہر جگہ ہر بندہ اپنی جگہ تے ایک شرلی دی طرح، شولے دی طرح ایٹم بم بنیا ہویا ہے، جی میں بندہ انج ہاتھ لائے تو انہیں پھٹ جانا ہے۔ گلاں بڑیاں سخت ہونیاں نے تے کڑوی دوائی دے اندر انسان دا فائدہ ہوندا ہے۔ ہمیشہ بڑیاں اسی چسکے آلیاں، بڑیاں سریلیاں، بڑیاں پیارے واز سننے ہیں، تقریراں سننے ہیں، کدی کدی ایسے واز بھی سننے چاہیے نے جڑے طبیعت تے گراں گزرن، لیکن حقیقت دے اندر او دے فوائد و ثمرات بڑے ہوندے نے۔ تحمل اور برداشت اے میرے اللہ دی صفت ہے۔ ویکھو نا 70 سال تک بندہ اپنے رب دیاں نافرمانیاں کرے، 70 سال تک اللہ دیاں بغاوتاں کرے، تے ایک واری آ کے اتھرو گرا کے کہے نا یا اللہ مینوں معاف کر دے، میرا اللہ حوصلے دے نال برداشت کر کے کہندا جا میں تینوں صرف معاف ہی نہیں کیتا، میں تیرے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر کے رکھ چڑیا، تے تیرے میرے تے کنٹرول اندر بھی کچھ نہیں، پھر بھی اپنے آپ تو باہر ہونے ہیں۔ تحمل، برداشت، حوصلہ اے میرے اللہ دی صفت ہے کہ بندہ 100 قتل کر کے بھی رب کائنات دے دروازے تے آئے نا، بندہ 70 بچیاں نو زندہ دفن کر کے بھی اللہ دے دروازے تے آ جائے تے میرے اللہ دی طرفوں آواز آندی ہے
وسارعوا إلى مغفرة من ربكم وسارعوا إلى مغفرة من ربكم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. سارے او دا مطلب ہے کہ دوڑے آؤ، بھج کے آؤ. جویں تواڈے محلے دے اندر اے قربانی گئی ہے، ایک جگہ تے قربانی دا گوشت تقسیم ہو رہا ہے تے چھوٹے بڑے جناب دوڑ کے جاندے نے کہ قربانی دا گوشت تقسیم ہو رہا ہے. اسی طرح اللہ فرماندے نے جویں مثال دے کے سمجھا رہے ہیں، جویں بندہ مفت دی چیز لین واسطے دوڑ کے جاندا ہے، اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اے میرے بندے دوڑ کے آ، ویکھنا میرے اللہ دی صفت حوصلہ. ساری زندگی گناہ کرنے والے اپنی جاناں تے ظلم کرنے والے اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مغفرت من ربکم، آجا میرے دروازے تے دوڑ داں. وجنت ارضها السماوات والارض، نہ جنتاں بھی عطا کر دیاں گا، تیرے گناہاں نو بھی معاف کر دیاں گا، تے میں انہاں لوگاں نال پیار کرنا الذین ينفقون في السراء والضراء، میں انہاں نال بڑا پیار کرنا جڑے تنگیاں دے اندر، ازمائشاں دے اندر، آسانیاں دے اندر، الذین ينفقون في السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین. آ جاؤ میرے دروازے تے، میں انہاں نال پیار کرنا جڑے تنگیاں دے اندر، آسانیاں دے اندر، میرے رستے دے اندر خرچ کردے نے، جڑے جناب غصے نو پی جاندے نے، جڑے برداشت کردے نے، حوصلہ کردے نے، بردباری کردے نے، میں انہاں نال پیار کرنا وا، میں انہاں نال محبتاں کرنا وا. آئے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے واللہ علیم حلیم. اے بچپن دے اندر، لڑکپن دے اندر، جوانی دے اندر، بڑھاپے دے اندر بندہ گناہ کردا ہے، جلوت دے اندر، خلوت دے اندر، تنہائیاں دے اندر، مجمع دے اندر، بازار دے اندر، گھر دے اندر بندہ جناب رب دیاں نافرمانیاں کردا ہے، لمحے لمحے تے اپنے رب دیاں حکم تولیاں کردا ہے. اللہ فرماندے نے واللہ علیم حکیم واللہ علیم حلیم. میں بڑا بردبار ہاں، بڑا حوصلے والا ہاں، میں تینوں معاف کر دیاں گا، میں تیرے تے درگزر کراں گا. اوے حوصلہ میرے اللہ دے صفت ہے کہ اللہ فرماندے نے واللہ غفور حلیم. میرا اللہ بڑا رحم کرنے والا ہے، میرا اللہ بڑا حوصلے والا ہے،
میرا اللہ بڑا حلیم ہے، میرا اللہ بڑا بردبار ہے۔ اس واسطے میرے ویر میرے برادر آنا کائنات اندر اگر کامیابیاں جانا آنا پھر غصے نو پی جایا کر، واللہ غنی حلیم، میرا اللہ بڑا غنی ہے، تیریاں ساریاں غلطیاں برداشت کر کے اللہ تیرا رازق بھی ہے، اللہ تیرا پالن ہار ہے۔ ساڈے ورگا ہوئے تے جناب برداشت ہی نہ کرے، کھانا پینا بند کر دے وے، لیکن میرا اللہ بڑا حوصلے والا ہے۔ اللہ ویکھ رہا ہے میرا بندہ میرے تو علاوہ غیراں دے سامنے جا کے نظر و نیاز دیندا ہے، میرے نال شرک کر رہا ہے، میرے سامنے نہیں چکدا، میریاں صفتاں غیراں دے اندر جناب شمار کر رہے ہیں، اے دے باوجود بھی میرے اللہ نے کسے دیاں روزیاں کدی تنگ نہیں کیتیاں، میرے اللہ نے جناب کسے تو جناب او دا رزق نہیں کھویا۔ واللہ شکور حلیم، اے تے میرے اللہ دیاں خوبیاں نے، میرا اللہ بڑا قدردان ہے، میرا اللہ برداشت کرنے والا ہے۔ اوے اللہ دیاں صفتاں نہیں بلکہ نبیاں دیاں بھی صفتاں نے، اللہ دے نبی بھی بڑے حوصلے والے، اللہ دے نبی بھی بڑے جناب بڑا حوصلہ تے بڑا بردبار نے، اللہ دے نبیاں نو جناب ریتاں تے لٹا دیتا گیا، این کر کے آریاں دے نال جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، انہاں نو جناب بڑیاں سزاواں دتیاں گئیاں، نیزیاں دے نال دو پھاڑ کر دیتا گیا، تیراں دے نال شہید کر دیتا گیا، لیکن اللہ دے نبی بڑے ہی حوصلے والے، انہیں حوصلے والے نے، انہیں بردبار نے رب دے نبی، انہیں بردبار نے اللہ دے نبی۔ اللہ نو اپنے قرآن دے اندر کہنا پہ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اے میرے نبی اگر تواڈے اندر حوصلہ نہ ہوندا برداشت نہ ہوندی تواڈا دشمن تے دشمن تواڈا اپنے بھی تواڈے قریب نہ ہوندا۔ جدوں میرے محبوب نو اللہ فرما رہے نے میرے تواڈے پیر و مرشد و مخدوم نو اللہ فرما رہے نے اے میرے نبی اگر تواڈے اندر حوصلہ نہ ہوندا بردباری نہ ہوندی کدی بھی لوگ تواڈے نزدیک نہ آوندے۔ اسی کہنے ہیں ڈنڈے دے زور تے بندے اپنے نال کرنے نے، ڈنڈے دے زور تے لوگ اپنے نال کریے، لوگاں دے اندر میرا روب ہوئے دبدبا ہوئے۔ حضرت انس بن مالک سب کہہ دے رضی اللہ تعالی اور بولو رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں نبی پاک دے نال جا رہے ہوں، میں کی وینا واں کہ نبی پاک نے چادر لئی ہوئی ہے، جی میں سردیاں دے اندر بندہ چادر دے اندر لپٹ جاندہ ہے تے چادر دے کنارے جڑے نے بڑے سخت نے، کہندے نے میں نبی پاک دے نال جا رہے ہیں، دوروں ایک بندہ دوڑ دا آ رہے ہیں۔ حضرت انس فرماندے نے میں کی وینا واں بندہ آوندا بڑے غصے دے نال انج کر کے چادر کھچ لیندا ہے تے چادر دے کنارے بڑے سخت نے، میرے نبی دے نرم و نازک گردن تے نشان پہ جاندے نے، چادر کھچ دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نرم و نازک گردن تے جسم تے نشان پہ جاندے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا دل کیتا میں دی گردن تلوار نال اڑا کے رکھ دے ہاں، لیکن میں جی تو آمنہ دے لال والوینا واں میرے آقا مسکرا رہے نے، میرے آقا دے چہرے تے مسکراہٹ ہے، اوہ مسکراہٹ کیویں نہ ہوئے؟ اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ
जाकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। हज़रत अनस फरमांदे ने जदों नबी पाक मुस्कराए चेहरे ते निशान पै गया, गर्दन ते निशान पै गया, तो बंदा पता की कहंदा है, मैनू भी कोई माल दे, यानी समझ लो जिन्हों आप मंगता कहने ना फकीर। हुण मैं दफ्तर बैठा हाँ, तुसी दुकान ते बैठे हो, तो कोई बंदा आके साडा गल घुटे ते कहे भी यार मैनू कोई चीज़ असी खिच के उहदे मूँह ते थप्पड़ मारना है। ओए यार ऐ केड़ा तरीका भाई, चंगा फकीराना तेरा अंदाज है, लेकिन मैं कुर्बान जावा आमिना दे लाल मुहम्मद दे उसवा हसना तो गर्दन ते निशान पै गए। ए फकीर कहंदा मैनू भी कुछ देओ, आराम नाल भी कह सकदा सी, हौसले नाल भी कह सकदा सी, लेकिन बड़े गुस्से दे नाल ते मेरे आका मुस्करा के कहंदे ने अनस ए जो मंगदा इनू भी दे दिओ, ए जो मंगदा इनू भी दे दिओ। साडे विच कोई ऐसा हौसला है, कोई ऐसा मेरे समेत कोई ऐसा हौसले वाला बर्दाश्त वाला बंदा होए? अल्लाह दी भी सिफते तहम्मुल बुरदबारी बर्दाश्त ते नबियां दियां भी सिफतां ने। मेरे आका इन करके दरख्त दे थल्ले आराम फरमा रहे ने, मेरे आका जनाब कैलूला कर रहे ने, दोपहर दा वेला है, एक आन वाला आंदा यहूदी मेरे नबी दा दुश्मन आंदा ते मेरे आका दी तलवार इंज दरख्त दे नाल लटक रही है ते ए आके तलवार जनाब इंज फड़ लैंदा, नऊज़ बिल्ला मेरे नबी नू ठुड्डा मार के पैर दी ठोकर मार के उठांदा, कहंदा उठ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अज कौन है जेड़ा मेरी तलवार दे कोलों तैनू बचावेगा? मेरे आका मुस्करा रहे ने, एक किन्ना जनाब हौसले वाला बंदा है, किन्ना जनाब बदतमीज आदमी है, किडे हौसले दे नाल किडे गुस्से दे नाल मेरे नबी ते हमला आवर होण दियां कोशिशां कर रहा है ते कहंदा दस मेरी तलवार कोलों तैनू कौन बचाएगा? आमिना ते लाल मुस्करा पैंदे ने ते मेरे अल्लाह इंज करके मेरे आका इंज करके अपनी उंगली आसमान वाल कर देने, मेरे आका फरमाते ने मेरा अल्लाह मैनू बचान वाला है, इंज करके जनाब इंदा हाथ कंबदा है, हाथ कंबिया ते तलवार जमीन ते डिग पैंदी है, मेरे आका इंज करके तलवार पकड़ लेंदे ने, मेरे आका फरमाते ने दस हुण मेरी तलवार कोलों तैनू कौन बचाएगा? अगर कोई तेरे मेरे वर्गा बंदा हुंदा असीं कहना सी मैं ते बच गया, हुण मैं तैनू नहीं जान देना, मैं तैनू नहीं छड्डना, मैं तेरे कोलों बदला लेना, मैं तेरे कोलों बदला लेना। लेकिन मेरे आका ने जनाब गुस्सा नहीं कीता, क्योंकि मोमना दियां सिफतां ए ने अल्लज़ीना युनफ़िकूना फ़िस्सर्राई वज़्ज़र्राई वल काज़िमीनल ग़ैज़ वल आफ़ीना अनिन्नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। मेरे आका फरमाते ने दस कौन बचाएगा? ते मुशरिक सी ना, मेरे महबूब ने तो कहा कि मेरा अल्लाह बचाएगा, क्योंकि हर मुश्किल ते आसानी दे अंदर हिफाजत ते जिम्मेदारियां दा इख्तियार किहदे कोल है? सारे बोलो कि जान बचान वाला कौन है? मेरा अल्लाह है। ए मुशरिक सी कहंदा जी तुसी माफ कर दिओ, तुहाडी मेहरबानी है। ते मेरे आका फरमाते ने जा मैं तेनू मुहम्मद ने मुआफ कर छड़िया है। कैसा हौसला है, कैसी बुर्दबारी है। लेकिन इत्थे अल्लाह मुआफ फरमाए, हर बंदा शुरली बने, हर बंदा कहंदा हुण तू जावें केड़े पासे? ये ते अखीर हो गई है, मैं तेनू छड्डना नहीं। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने
نبوت دا جناب 40واں حصہ، نبوت دے 24 حصیاں دے وچوں ایک حصہ تحمل تے بردباری ہے، یعنی نبوت دے 24 حصے کیتے جان، انہاں دے وچوں ایک حصہ جیڑا ہے تحمل تے بردباری ہے۔ جیڑا بندہ حوصلہ کردا ہے، جیڑا بندہ تحمل کردا ہے، او دے نال میرا اللہ پیار کردا ہے، اللہ او دے نال محبتاں کردے نے۔ کائنات دے اندر جیڑا بندہ چاہندا ہے اللہ میرے نال پیار کرے، اللہ میرے نال محبتاں کرے، اللہ میرے نال عقیدت کرے، میں اللہ دا پیارا بن جاواں، میں اللہ دا محبوب بندہ بن جاواں، اس بندے نو چاہیدا غصے نو پی جاوے، اس بندے نو چاہیدا ہے اپنے جناب غصے تے کنٹرول کرے، برداشت کرے جڑی گل او دی طبیعت ناگوار گزر رہی ہے، او دی طبیعت دے مزاج دے خلاف ہے، او دے تے جناب حوصلے دے نال بردباری دے نال اپنا جناب حوصلہ دکھاوے، بردباری دکھاوے، اللہ او دے نال پیار کریں گے، اللہ او دے نال محبتاں کریں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ غصے نو پی جاندا ہے، جیڑا بندہ جناب اپنے اندر حوصلہ پیدا کر لیندا ہے، او بندہ بڑا بردبار ہے، او بندہ بڑا قوت والا ہے، او بندہ بڑا طاقتور ہے، او بندہ جناب بڑا اللہ نو پیارا لگدا ہے۔ پھر جیڑا بندہ غصے نو پی جاندا ہے او دے نال لوگ بھی پیار کردے نے، او دے نال لوگ بھی محبتاں کردے نے، او دے نال لوگ بھی عقیدت کردے نے۔ جیڑا بندہ لوگاں نو معاف کر دیندا ہے، اپنے جناب لوگاں نو معاف بھی کر دیندا ہے، آپ بھی معافیاں منگدا ہے، اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ مینوں تے تانوں صبر کرن دی اللہ توفیق عطا فرمائے، اللہ ساڈے اندر حوصلہ پیدا کر دے۔ آج بھائی بھائی تو دور ہے، باپ بیٹے تو دور ہے، رشتہ دار رشتہ داراں تو دور نے، کیوں؟ ساڈے اندر حوصلہ ہی کوئی نہیں، اسی برداشت کردے ہی نہیں کسی دی گل، بالکل ساڈے اندر برداشت کوئی نہیں۔ اسی کہنے جے اٹ دا جواب پتھر نہ دیتا تے مینوں پھر بندہ کنے کہنا ہے؟ مزہ تے وے کہ مینوں پتھر مارا تے مینوں سیدھا فائر مارا، میں دے کولوں بدلہ لے کے نو عبرت دا نشان بنانا ہے۔ حوصلہ کوئی نہیں، برداشت کوئی نہیں، ہائے ہائے۔ حالانکہ اسی اس پیغمبر دے منن والے ہاں کہ جس میرے محبوب دی صاحبزادی سیدہ فاطمہ دے چہرے تے تھپڑ بھی مارے ہے، میرے پیغمبر نے وہ بھی برداشت کیتا ہے۔ میرے نبی علیہ السلام دی بیٹی زینب نو نیزے مارے گئے، میرے پیغمبر نے وہ بھی برداشت کیتا۔ میرے محبوب دے یار خبیب نو مکے دے تنیم چوک دے اندر لٹکا دیتا گیا، میرے پیغمبر نے وہ بھی برداشت کیتا۔ میرے نبی دے بلال نو انہاں تتیاں ریتاں تے لٹایا گیا، میرے محبوب نے وہ بھی برداشت کیتا۔ میرے پیغمبر دیاں صاحبزادیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں، اور میرے نبی نے وہ بھی برداشت کیتا۔ میرے پیغمبر دے خباب نو کوئلیاں تے لٹا دیتا گیا، میرے پیغمبر نے وہ بھی برداشت کیتا۔ میرے پیغمبر نو وطنوں پہ وطن کر دیتا گیا، میرے پیغمبر نے وہ بھی برداشت کیتا۔ میرے پیغمبر تے نبی دیاں صاحبزادیاں نو شیب ابی طالب دے اندر قید کر دیتا گیا، میرے نبی نے وہ بھی برداشت کیتا ہے۔ میرے پیغمبر نے جناب سب کچھ برداشت کیتا ہے، بڑے حوصلے دے نال، بڑے جناب ہمت دے نال، بڑی بردباری دے نال، کیونکہ اللہ فرماندے سن اے میرے پیارے
पैगंबर जी, ऐ मेरे महबूब जी, असां तुहानू बड़ा हौसले वाला बनाया है ते मेरे नबी दी जिंदगी लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, मेरे नबी दी जिंदगी साडे वास्ते आइडियल है, मेरे नबी दी जिंदगी साडे वास्ते नमूना है, मेरे नबी दी जिंदगी तेरे मेरे वास्ते कामयाबियां दी जमानत है। ऐवें तेरा पता कुरान नहीं कह रहा वमन युतिइल्लाह वररसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीन वशुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीक़ा। जेड़ा नबी दी इताअत करदा है, अल्लाह रोज़े रसूल दी फरमा बरदारी करदा है, कल क़यामत दे दिन सिद्दीकीन दे अंदर होएगा, शहीदां दे नाल, नबियां दे नाल, अल्लाह दे नेक बंदियां दे नाल। ते जे पाटन वाला हो गया, गुस्से दे नाल रंग साड़ियां रगां फुल जांदियां ने, फिर असी बड़ा ए बात मैं भी शामिल हाँ तुहाडे नाल। असी कहंदे ओ भाई सच्ची गल जिहड़ी होवे अपने कोलों बर्दाश्त नहीं हुंदी, आपां मूँह ते कर दई दी है। बड़ी गल है भाई, बड़ा हौसला है तेरे मेरे अंदर, बड़ा म्यार है तेरी मेरी मुसलमानी दा। हाय तहम्मुल बर्दाश्त दे मौके केड़े केड़े ने। ऐसे गैर मुस्लिम जेड़े किसे मुस्लिम कंट्री दे रहायशी होण, जरा गौर करना, ऐसे गैर मुस्लिम जेड़े किसे मुसलमान मुल्क दे शहरी ने आराम दे नाल जिंदगी गुजार रहे ने, मेरे अल्लाह ने उन्हां दे नाल भी हुस्ने सलूक दा दर्स दिता है। मुसलमान तो बड़ी दूर दी बात है, जेड़े गैर मुस्लिम ने, जेड़े मुसलमान नहीं, उन्हां दे नाल भी हुस्ने सलूक। और मुआहिदीन यानी जिन्हां मुल्कां दे नाल तुहाडे मुआहदे ने, जिवें चाइना दे नाल तुहाडा मुआहदा है या किसी होर मुल्क दे नाल तुहाडे मुआहदे चल रहे ने, उन्हां दे लोग इत्थे काम कर रहे ने, उन्हां दा कतल भी नहक है, उन्हां नूं भी कतल नहीं करना चाहिए। ये मैं नहीं कह रहा, आमिना दे लाल मुहम्मद फरमा रहे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। वो कलमा गो तो बड़ी दूर दी बात है। जिस महबूब दा असीं कलमा पढ़िया है, वो कह रहे ने किसी गैर मुस्लिम नूं भी नहक कतल नहीं करना, किसी गैर मुस्लिम दा खून नहीं बहाना। लेकिन असी लसानी तौर पर यानी जबाना जड़ियाँ साड़ियाँ तब्दील हो, कोई बोली बोलता है, कोई बोली बोलता है, रंगो नस्ल ये इख्तलाफ करके असी अपने आप तो बाहर हो जाने। हालांकि जबाना रंगो नस्ल बरादरी कौम कबीले अल्लाह दे हाँ यदी कोई कदरों मंजिलत नहीं। अल्लाह दे हाँ सिर्फ तेरे अमाल वेखे जाएंगे, तेरा किरदार वेखिया जाएगा। लेकिन असी लोग बातां बड़ियां करने हैं, लेकिन साढ़े अंदर कोई हौसला नहीं। और अक्सर ऐसे मुकामात ते सानू तहम्मुल दा मुजाहरा करना चाहिए। मसलन पब्लिक मकामात ते बड़ा रश हुंदा है, कई बंदे गड्डी होवे ना वड्डी, अगे बेचारा मोटरसाइकिल वाला होवे, वो दे हारन ते हारन मारेगा, उन्हें सारे दा जीना महाल किया हुंदा, उन्हें कोई बर्दाश्त ही नहीं हो रहा। बल्कि फैसलाबाद दे बड़े नेक और बहुत बड़े शेखुल हदीस ने, मैं नाम नहीं लेंदा उन्हां दा, उन्होंने बात सुनाई भी एक दफ़ा फैसलाबाद के अंदर तुहाडे शहर के अंदर कहते ने एक बेचारी औरत ना गड्डी चला रही है, तो अगे उसकी ना गड्डी कार खराब हो गई, पिछे हुण जिहड़ा बंदा है ना वो अंदर गड्डी के अंदर उन्हें हारन के उत्ते हथ रखा, तो जनाब हथ उठा ही नहीं रहा, यानी हौसला है ही नहीं, दे हारन तैयार, इतनी जोर दे नाल हारन बजा रहा है। वो बेचारी बड़ी कोशिश कर रही, कोई सरफ मार कोई बड़ा उन्हें कोशिश की थी, लेकिन गड्डी स्टार्ट नहीं। वो थले उतर के आई है, उन्हें कहा भाई जान हारन ते हथ मैं रख लेनी है, गड्डी खराब है, तुसी जाके सही कर दो। उन्हें आख्या हारन ते मैं हथ रखनी है,
ਤੁਹਾਡੇ ਵਾਲਾ ਕੰਮ ਮੈਂ ਕਰ ਰਹੀ ਹਾਂ ਤੇ ਗੱਡੀ ਜਾ ਕੇ ਤੁਸੀਂ ਸਟਾਰਟ ਕਰ ਦਿਓ। ਯਾਨੀ ਇਹ ਮੇਰੀ ਤੇਰੀ ਸੂਰਤ ਹਾਲ ਹੈ। ਔਰ ਸਰਦੀਆਂ ਦਾ ਮੌਸਮ ਹੋਏ, ਮੈਂ ਤੇ ਤੁਸੀਂ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋਈਏ, ਬਾਹਰੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਆਏ, ਉਹਨੇ ਵਿਚਾਰੇ ਨੇ ਲਾਈਟ ਜਲਾਉਣੀ ਹੋਏ ਤੇ ਜੇ ਉਹਦਾ ਹੱਥ ਵੱਜ ਜਾ ਕਿਸੇ ਪੱਖੇ ਵਾਲੇ ਬਟਨ ਤੇ, ਹਾਏ, ਫਿਰ 5 ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਅਖਰੀ ਸਫ਼ ਤੇ ਬਹਿਣ ਵਾਲਾ ਉਹ ਤਬਰਲਾ ਛੱਡੇਗਾ ਜਨਾਬ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ। ਕਿਉਂ ਵੀ ਐਵੇਂ ਹੀ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਉਹ ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਹੌਸਲਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਉਸ ਵਿਚਾਰੇ ਦਾ ਗਲਤੀ ਨਾਲ ਹੱਥ ਐਸ ਬਟਨ ਨੂੰ ਲਾਉਣੇ ਤੇ ਲੱਗ ਇਹਨੂੰ ਗਿਆ ਤੇ ਚੱਲ ਪਿਆ ਪੰਖਾ। ਫਿਰ 5 ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਜਨਾਬ ਪਾਟਣ ਵਾਲਾ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਆਪਣੇ ਆਪ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋ ਗਿਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੰਨਾ ਹੋ ਗਏ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ? ਉਹ ਕਹਿੰਦਾ ਬਜ਼ੁਰਗੋ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋ ਗਈ, ਮੈਂ ਜਾਣ ਕੇ ਬਟਨ ਥੋੜੀ ਨੱਪਿਆ। ਹਾਏ الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗੁੱਸੇ ਨੂੰ ਪੀ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਆਈਏ ਮੇਰੇ ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम ਇੰਜ ਕਰਕੇ ਜਨਾਬ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਮਹਿਫਲ ਲੱਗੀ ਹੈ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ अलैहिस्सलातु वस्सलाम ਇੰਜ ਕਰਕੇ ਸਹਾਬਾ ਦੇ ਨਾਲ ਬੈਠੇ ਨੇ। ਉਹ ਤੇਰੀਆਂ ਮੇਰੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਵੀ ਨੇ, लेकिन क्या कहने जड़ी महफिल आमिना दे लाल मुहम्मद ने सजाई है। दरबार रिसालत की कैसी वो घड़ी होगी, दरबार रिसालत की कैसी वो घड़ी होगी। हसन के होठों पर जब नात नबी होगी, अबू बकर उमर होंगे, उस्मान अली होंगे, हसनैन के नाना की क्या बज़्म सजी होगी। मेरे पैगंबर इंज मस्जिद नबी दे अंदर ने ते इंज मेरे आका दे यार मेरे नबी दे इर्दा गिर्द बैठे ने। मेरे आका फरमाते ने सहाबा जी सोहणिया, फरमाया हुणे एक बंदा आउण वाला है ते ओ जन्नती है। ओ कौन है? ओ बोलो गूंगे, ओ कौन है? ओ जन्नती है। मेरे आका इंज करके बैठे ने, एक बंदा है उन्हें पुराने जा कपड़े पाए ने। असी तो जेड़ा फार्चूनर ते आवे ना, भावें किस्तां ते लई होवे, जेड़ा फार्चूनर ते आवे काली गड्डी होवे, काले शीशे होण ते जनाब अगे पिछे जनाब कन टुटे होण, असी कहने लै बई ऐ कैसियां मौजां लै रहा है, ये पता लगेगा की बनना है। हाय हाय मैं कुर्बान जावा। मेरे आका फरमांदे ने ऐ मेरे यारो एक बंदा आ रहा जेड़ा जन्नती है। बंदे ने फटे पुराने कपड़े पाए ने, जरा मैली जी चादर लई हुई है, आके मेरे नबी दी मजलिस के अंदर बह जांदा है। नबी दे यार वेंदे ने ये ते जनाब कोई एडा पॉपुलर बंदा कोई नहीं, एडा मशहूर मरूफ बंदा कोई नहीं, अजनबी जिहा बंदा है ते मेरे आका नूं जन्नती कह रहे ने। ये बंदा जन्नती है। वो बंदा उठ के चले जांदा है। दूसरा दिन हुंदा है, मेरे आका फरमाते ने ओ मेरे ओ परवाने जी जी सोने मेरे आका फरमाते ने एक बंदा आ रहा जन्नती बंदा है। ओही बंदा दूसरे दिन आउंदा है, फटे पुराने कपड़े पाए हुए ने। नबी दे यार वेंदे ने, ताज्जुब करदे ने केड़ी नेकी है इहदे अंदर। तीसरा दिन हुंदा है, फिर मेरे आका फरमांदे ने एक बंदा आ रहा है अल्लाह दियां जन्नतां दा मेहमान है। ओए वान वाले तू चलना मदीने दियां गलियां दे अंदर आ मेरा दे लाल तेनू रब दियां जन्नतां दा मेहमान कह रहे ने, जन्नतां दा मेहमान कह रहे ने। तीसरा दिन हुंदा जदों इंज करके मेरे नबी दी मजलिस विच उठदा है, दो तीन मेरे नबी दे यार ओदे पिछे पिछे जा रहे ने, पिछे पिछे जा रहे ने। पता करिए यार ये काम केड़ा करदा है, हाय वो केड़ा फन है दे कोल, वो केड़ी कसवटी है दे कोल। वो बंदा घर चले जांदा है, इन्हां जा कुंडी खड़काई,
من دکل باب کون آیا بھائی؟ کہندے جی اسی آئے ہیں تواڈے مہمان ہاں۔ انہیں کہا ست بسم اللہ۔ سانو کو بندہ فون کرے نا تے اسی پوچھئے کون ہے؟ اے مہمان ہوا نا میں تے ملتان ہاں۔ تو مہمان ہے تے میں ملتان ہاں، میں ایتھے نہیں ہے۔ ہائے انہیں کہا ست بسم اللہ، میں صدقے جاواں میرے نبی دے یار مہمان آئے نے۔ کہندے نے جی تیرے گھر رہنا ہے۔ او جناب ایک دن 2 دن خدمت کردا رہا، 3 دن ہو گئے کیونکہ مہمان 3 دن ہوندا ہے۔ 3 دن مہمان ہے جان لگے نے تے نبی دا یار کہندا ہے جنتی، کہندا یار کیڑے کم آئے سو مینوں کم تے دسو۔ کھون پیون تو بعد کم پوچھیا، 3 دن کھون تو بعد اسی آن لگے پوچھنے اچھا خیر سی کیویں آیا ہے پھر؟ یعنی اجے پانی بھی نہیں پوچھیا انہوں، ہاں بھئی کیویں آیا ہے؟ وہ کہندا کمڑیا کچھ ہے میں کھوا پیا لا، پہلو کم بھی پوچھ لئی۔ ہائے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے۔ اے میرے نبی دا پروانہ 3 دن خدمت کیتی، مہمان نوازی کیتی ہے۔ ہائے اللہ میں قربان جاواں۔ اے کہندا دسو تے صحیح کیویں آئے جے؟ تے کہندے نے یار گل اے وے اسی نا تینوں تے نہیں پتا، تو آیا ہے پہلے دن نبی پاک نے فرمایا رب دیاں جنتاں دا مہمان آ رہے ہیں۔ دوسرے دن تیسرے دن او بندہ رون لگ پیندا ہے۔ ہائے بندے دیاں آنکھاں چوں آنسو نکل آندے نے، کہندا میرے ورگا گنہگار بندہ کپڑیاں پھٹیاں والا پیراں چ جُتی کوئی نہیں، تے آمنہ تے لال مینوں جنت دا مہمان کہہ رہے نے۔ میں جنتی ہاں۔ او نبی دی زبان وچوں جنت دے نکارے وج رہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ او کہندے نے یار گل اے وے ویکھن آئے ساں تو کرنا کی ہے؟ وہی نماز تو پڑھنا جڑی اسی پڑھنے ہیں۔ یار سارے کام ساڈے والے ہی کرنا ہے، کوئی انوکھا کام کوئی نہیں جی وجہ تو تینوں پتہ بھی نہیں۔ تے آمنہ دے لال محمد کہہ رہے نے اے جنتی ہے۔ ہائے او بندہ نالے روئی جا رہا کہندا کام تے سارے تواڈے والے نے پر ایک کام میں کرنا وا، رات نو جی تو میں اپنے بستر تے لیٹن لگنا تے نالے میں رو پینا، نالے میں اپنے داتا تے دستگیر نو کہنا وا اے اللہ دنیا تے آج جننے بھی میرے نال زیادتیاں کیتیاں نے میں سارے نو معاف کر چھڑیا ہے۔ جننے میرے نال وعدہ کیتا ہے گھاٹا کیتا ہے اللہ میں تیری رضا واسطے سارے نو معاف کر چھڑیا ہے۔ ایتھے پیو پتر نو معاف کرن تے نہیں تے بابا دے پتر ترلے بھی کیتی جاوے بابا دا میں نہیں ہوں مننا۔ انہیں دسیا میں تو نسخہ دسنا، ایتھے کسے بندے کول کوئی نسخہ تھی آ جانا کسے حکیم کول وہ مر جاندہ پر نسخہ نہیں جا کسے نو دسدا بھائی کتے نسخہ میرا جناب کسے نو پتہ نہ لگ جائے۔ انہیں کہا تو میں نسخہ دسنا جنت دا نسخہ کی ہے وَالْقَاسِمِينَ الْغَيْظَ۔ آئے قرآن میں تیرے انداز تو قربان جاما وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ مینوں تے تانوں بھی لوگاں نو معاف کرنے دی توفیق عطا فرمائے۔ اچھی آمین کہہ دے او جڑے بندے نو غصہ آوے آئیے میں 2-3 ایسے طریقے نو دسن لگا غصہ ٹھنڈا کرن دے۔ جس بندے نو غصہ آوے جس بندے نو جناب رگاں پھٹن لگ پین او کی پڑھے ایک تے حدیث کے اندر آندا کہ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ دا نام لوے گا تیرا نام لیا ٹال جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے تیرا نام لیا ٹال جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے جتھے
تیرے نام دا وظیفہ کیتا جامدا رحمت دا مرکز بن جاندیاں او تھاواں نے جدو بندہ میرے اللہ دا ذکر کردا ہے اللہ غصہ ٹھنڈا کر دیندا ہے کی ہوندا ہے غصہ لیکن اسی تے ادو مڑ دی گال سٹنے آ تے غصہ کدھروں ٹھنڈا ہونا ہے اسی کہنے لے بھئی پھر بات ترجمہ ایڈی سدھی گال ہائے میرے آقا فرماتے نے اعوذ باللہ پڑھے لا حول ولا قوت الا باللہ پڑھے کیونکہ جدو بندہ اللہ دا نام لیندا ہے تے ادوں بلاواں ٹل جاندیاں نے شفاواں مل جاندیاں نے اوے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا رحمت دا مرکز بن جاندیاں او تھاواں نے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے خوہ وچوں کڈ کے تخت تے بٹھایا سی ہتھ جنوں سٹے عظیم سکیاں پراواں نے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے اپنی ہی مرضی نال دیناں نو تو پھیردا کدی دن تے کدی رات کتے دھوپ تے کتے چھائیں کتے بدل نے کتے دھوپاں نکلیاں نے اپنی ہی مرضی نال دیناں نو تو پھیردا کتے نے دھوپاں کتے ٹھنڈیاں ہی چھاواں نے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے جڑے بندے نو غصہ آوے لا حول ولا قوت الا باللہ پڑھے ایک رب راضی ہو جائے گا ایک نیکیاں مل گیاں ایک غصہ ٹھنڈا ہو جائے گا اگر پھر بھی غصہ نہیں گیا پھر میرے پیغمبر تے درود و سلام پڑھن لگ پوے جدو میرے نبی تے درود پڑھے گا 10 رحمتاں بھی ہون گیاں 10 نیکیاں بھی مل گیاں 10 درجے بھی بلند ہون گے غصہ بھی ٹھنڈا ہو جائے گا پھر بھی غصہ ٹھنڈا نہ ہوئے آمنہ تے لال فرماندے نے او بندہ وضو کر لوے جدو بندہ وضو کرے اگر کھڑا ہے تے بیٹھ جائے بیٹھا ہے تے لیٹ جاوے ایک کام میرے نبی دے طریقے دے مطابق کرے اللہ پاک ودا غصہ ٹھنڈا کر دیں گے سانو ایک کام یاد رہندا کیونکہ اسی تے پاٹن والے ہو جانے ہیں بلکہ ماڑے بندے تے ساڈا بلڈ پریشر بڑا تیز ہوندا جے میں بڑی واری ویکھیا ہے جڑا بندہ غریب ہے نا اوتھے ساڈا پھر کوئی بی پی آئی ہوندا ہے تے جڑا پتہ نہ بھی اگوں سائیں نے کھلا کٹنا ہے ایتھے آئے گی سدھی اوتھے اسی کہنے جی بس پھر صبر ہی کرنا پینا کی کر سکنے ماڑے جو ہے قاری صاحب ماڑے ہیں نا ہائے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قید رضی اللہ تعالیٰ میدان جنگ دے اندر غور کرنا علی حیدر کرار اے علی دے ماننے والو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ این کر کے میدان جنگ دے اندر نے دشمن سامنے لمحہ پا لیا این کر کے جناب علی تلوار مارن لگے نے اس بندے نے تھک دیتا ہے جناب علی دے منہ تے نعوذ باللہ حضرت علی نے تلوار روک لی ہے کہندے نے ہن میں تینوں نہیں مارنا کیونکہ ہن میری ذات دا مسئلہ آ گیا ہے ہن میری ذات دا مسئلہ آ گیا ہے اگے رب دی توحید دا مسئلہ سی اگے میرے نبی دی محبت دا مسئلہ سی اگے رب دی توحید دی خیرت دا مسئلہ سی اگے دین اسلام دا مسئلہ سی اگے کفر اسلام دی جنگ سی ہن میں تینوں قتل کیتا کتے میرا اللہ نہ کہے علی دے چہرے تے تھکیا تے علی نے قتل کر دیتا ہے جا میں تینوں چھڑ دیتا ہی کیونکہ علی نو پتا سی والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین حضرت امام حسین العابدین جنہوں بیمار کربلا کہہ جاندہ ہے
شیعہ بیمارے کربلا کہندے نے، انہاں دا نام بھی علی سی، علی بن حسن بن علی۔ آپ نا وضو کر رہے نے تے وضو ایک لونڈی نے نا برتن پکڑیا، سمجھ لو لوٹا یا کوئی جگ وغیرہ جی دے اندر پانی ہے، انج وضو کرن لگے نے، حضرت علی دے بیٹے حضرت حسین دے بیٹے انج وضو کرن لگے نے تے لونڈی دے ہاتھ وچوں برتن ڈگ پیندا ہے تے ڈگا ہے تے جناب زین العابدین دے نا چہرے تے وجہ تے غصے دے نال انج ویکھیا، بندے نوں بتقاضا بشریہ تے غصہ آ جاندا ہے، غصے دے نال ویکھیا تے لونڈی سی تے پڑھ دیے والقاسمین الغیظ، اے علی رب نو اے علی اے زین العابدین رب نو پیارے لگدے نے جڑے غصے نو پی جاندے نے۔ جناب علی زین العابدین نے اپنی نظراں چکا لیاں، کیونکہ جس گھرانے دے وچ قرآن اتریا جو انہاں عمل نہیں کرنا تے کنہ کرنا ہے، وہ جس گھر قرآن اتردا رہا اگر انہاں نے عمل نہیں کرنا تے کنے کرنا ہے۔ انج کر کے جناب حضرت امام زین العابدین نظراں چکا لیاں نے تے نال ہی لونڈی نے سوچیا کام بن گیا ہے، لویا نرم ہو گیا ہے، والقاسمین الغیظ پڑے ہیں تے نال ہی کہہ دیتا والعافین عن الناس، اللہ انہاں نال پیار کردا ہے جڑے بندے لوگاں نو معاف کر دیندے نے۔ ایتھے بھی ایک گل ہے، اسی بعض دفعہ ایسا موقع ہوندا ہے والقاسمین الغیظ جڑا غصے نو پی جاندا ہے، اسی بعض موقع تے کہنے چلو وقتی طور تے میں تینوں معاف کر چھڑیا نا تے جے تو کدی میری داڑھ تھلے آ گیا نا تے میں تیرے کو بدلہ ضرور لینا ہی نہیں۔ قرآن کہندا ہے والقاظمین الغیظ، غصہ بھی پی جانا ہے، والعافین عن الناس تے معاف بھی کرنا ہے۔ اسی وقتی طور تے غصہ پی جانے ہیں، بعد چو کہنے ہونے دے کولوں میں بدلہ لینا ہے، کیڑ رکھنے ہیں۔ کئی کہندے نے کرکونڈیے سپ نے وقت آن تے اج کسی کینڈیڈیٹ نو ووٹ نہ دیو، وہ کہندا اچھا جے جیت گیا نا تو پھر میں تیرے نال ول پھر آواں گا، پھر ویکھی جائے گی۔ یعنی وقتی طور تے برداشت کر گیا ہے، لیکن پتہ ادو لگدا جدو بندے کو طاقت ہوے۔ اے بی بی جناب لونڈی پڑھ دیے والعافین عن الناس، جیڑا لوگاں نو معاف کر دیندا ہے تے جناب امام زین العابدین کہندے نے جا میں تینوں معاف کر چھڈے آئے، جا میں تینوں اللہ نو راضی کرن واسطے معاف کر چھڈے آئے۔ اے جناب لونڈی کہندی ہے کم بن گیا ہے۔ نال ہی قرآن دا تیسرا مقام اگلا حصہ پڑھ دیندی ہے، پڑھ دی ہے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اے امام زین العابدین جیڑا لوگاں نو معاف کر دیندا ہے، غصہ کر دیندا ہے، اللہ احسان کرن والیاں نال بڑا پیار کردا ہے۔ تے امام زین العابدین کہندے نے جدوں رب دا قرآن سنے آئے، نبی دا فرمان سنے، رب دے قرآن نو سمجھے آئے، امام زین العابدین حضرت حسین دے بیٹے حضرت علی دے رضی اللہ تعالی عنہ دے پوتے بیمار کربلا قرآن دے تین جناب گلاں سن کے تے نال کہندے نے اس لونڈی نو کہندے نے جا میں تینوں میں غصہ بھی پی لیا، میں تینوں معاف بھی کر چھڈیا، تے جا میں تینوں رب دا قرآن سنے، قرآن سن کے میں تینوں آزاد بھی کر چھڈیا ہے، میں تینوں آزاد بھی کر دیتا ہے۔ ہائے ابو داؤد دی حدیث ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ برداشت کرنے والا ہے نا، کل قیامت دا دن ہونا اللہ نے انج جنت دیاں ہوراں دی لین لا دینی۔ ایک بندے نو میں گل سنائی، وہ آندا جی ایک ہی لب جائے بڑی ہے، تسی لینا دیاں گلاں کردے ہو۔ اور میں کہا رب کو جدو منگو کثرت دے نال منگو۔ انج کر کے میرے آقا فرماندے نے لائن لگی ہوئے گی۔ نبی پاک فرماندے نے اللہ کہنے گے جی دے تے ہاتھ رکھ دا جو دے نال دا نکاح کر دے۔ ہائے پھر دوجی حدیث سے اندر صحیح البخاری دی حدیث ہے، نبی پاک فرماندے نے طاقت ہون دے باوجود،
یعنی ایک بندہ پاورفل ہے، طاقت دے اندر ہے، اگر وہ برداشت کرتا ہے، غصہ پی جاندہ ہے، معاف کر دیندا ہے، آمنہ دے لال فرماندے نے جنت دے درمیان دے اندر اللہ نو کوٹھی عطا کرے گا۔ اللہ مینوں تے تینوں برداشت کرن دی، حوصلہ کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔